حضور دا بھی ذکر کر دیا، نبی دے یاراں دا بھی ذکر کر دیا تے حضور دی آل دا بھی اسی ذکر کر دیا۔ سنو پہلی بات حضور دے میلاد دی تے او گل سناوا جڑی خود حضور دی اماں حضرت آمنہ نے بیان کی۔ اج کچھ لوگ اپنی کتاباں کے اندر لکھ کے کہ معاذ اللہ حضور دے والدین دا پتہ نہیں کہ وہ جہنمی نے یا جنتی نے۔ یارو کچھ تے خوف خدا کرو۔ اگر مچھلی دے پیٹ دے اندر حضرت یونس علیہ السلام ٹر جان، اللہ فرما دے مچھلی جنتی، یا اللہ کیوں؟ فرمایا اے دے پیٹ دے اندر میرا نبی یونس رہ کے آیا ہے۔ 41 الف دے لوگوں میں تواڈے کولوں سوال کردا، اگر یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ تھوڑا جہا ٹائم رہ کے آن، او مچھلی تے جنتی ہو جاوے، تے اس آمنہ دی کنی شان ہوے گی جے دے پیٹ وچ 9 مہینے نبیاں دا سردار رہ کے آیا۔ اس آمنہ دی کنی شان ہوئی۔ بچہ قرآن پڑھ جائے، بچہ بھی جنتی، او دی اماں بھی جنتی، او دا ابا بھی جنتی۔ یارو تسی فیصلہ کرو، اگر بچہ قرآن پڑھ جائے او تے جنتی ہو جائے تے جس محمد دے سینے تے قرآن نازل ہویا ہے او دے والدین دا کنا مقام ہوئے۔ اور سنو میرے نبی پاک علیہ السلام دے غلاموں، حضور دے میلاد دی پہلی بات دو گلاں نبی پاک دی عظمت دیاں۔ میرے نبی دی اماں حضرت آمنہ، اچھی آنکھو حضور دی اماں دا نام ایک دفعہ کہہ چھڑو سبحان اللہ۔ میں تو پوری تقریر وچ نہیں آکھنا، آکھو سبحان اللہ۔ تسی نہ بھی آکھو گے تے تقریر تے میں گھنٹہ کاری جانی ہے۔ یہ کہندے رہو گے تے سانو فائدہ نہیں ہونا، تانوں فائدہ ہونا ہے۔ گناہگار نو بھوکے نو روٹی دی ضرورت ہوندی ہے، پیاسے نو پانی دی ضرورت ہوندی ہے، تے گناہگار نو اللہ دی رحمت دی ضرورت ہوندی ہے۔ جڑے نیک بیٹھے ہو جنہاں نو نیکیاں دی لوڑ نہیں، او سبحان اللہ نہ آکھیا جے۔ جڑے میرے ورگے گناہگار ہو جنہاں نو نیکیاں دی لوڑ ہے، ذرا اچھی آواز نال کہہ چھڈو سبحان اللہ۔ کہ تسی چک دے لوگ اللہ نو نہ بھی پاک آکھو، او تہاڈا ساڈا محتاج ہے نہیں، او تے پاک ہے ہی ہے۔ انہیں اپنی پاکی خود قرآن میں اندر بیان کیتی ہے۔ رب العالمین نے اپنی پاکی دا ذکر کرتے ہویا سونے قرآن میں اندر فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اسی مولویاں نو نہ خراب نہ کریا کرو۔ اب قرآن بھی جدو پڑھ دیا نا تے قرآن تے بھی آکھیا کرو سبحان اللہ۔ آج مولوی شعر پڑھ دیا تو سبحان اللہ بھی اچھی آکھ دیو، پیسے بھی زیادہ دین دیو۔ مولوی آکھ دیو جدو شعراں تے پیسے مل جاندے نے پھر قرآن پڑھن دی کی لوڑ۔ آج مولویاں نو خراب نہ کریا کرو۔ ساڈا عقیدہ قرآن ہے تے حدیث ہے، شعر اسی ذوق واسطے پڑھ دے ہیں۔ ادرا ہن میں دوبارہ قرآن پڑھنا ہے تے ذرا ٹل لا کے آکھنا سبحان اللہ۔ تانوں سانوں قرآن مفت ملیا ہے، جنہاں نے قرآن واسطے قربانی دیتی، عاشقاں نے لکھیا فرمایا اے قرآن نورانی شیشہ کسے کنج پڑھیا، کسے کنج پڑھیا۔ آج کوئی قرآن پاک نو ویکھ کے پڑھدا ہے، کوئی ناظرے پڑھدا ہے، کوئی حفظ پڑھدا ہے، کوئی قرات نال پڑھدا ہے، کوئی انگلی پھیر کے پڑھدا ہے، کوئی بسم اللہ نال پڑھدا ہے۔ اللہ سارے نو قرآن پڑھنے دی توفیق عطا فرماوے۔ فرمایا اے قرآن نورانی شیشہ کسے کنج پڑھیا، کسے کنج پڑھیا، کسے رات پڑھیا، کسے دن پڑھیا تے کسے عین پڑھیا، کسے غین پڑھیا تے ان کوئی نہیں پڑھ سکیا سردار سایہ او جیویں نیزے دے سخی حسین پڑھیا۔ اللہ تعالیٰ سلامت رکھے، محبت نہ آکھیا دے۔ نعرہ حیدری،
زندہ باد آؤ سنو میرے نبی دے غلاموں قرآن جنی خاطر میرے نبی دا سارا کنبہ قربان ہویا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ السمیع البصیر